پیغمبر علیہ الصلوۃ والسلام آقا دا فرمان ہے، صحیح مسلم دے اندر روایت موجود ہے، میرے محبوب نبی فرماندے نے او میرے صحابہ میرے امتیو گل سن لو، اور جیڑا بندہ صحیح مسلم دے اندر الفاظ موجود نے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی زبان نبوت و ارشاد فرماندے نے، آقا فرماندے نے اور جڑا بندہ دنیا دے اندر رہ کے اپنے بھائی دی کوئی تکلیف دور کردا ہے، اپنے رشتہ دار دی تکلیف دور کردا ہے، اپنے ہمسائے دی تکلیف دور کردا ہے، آقا فرماتے نے کل قیامت والا دن ہوئے گا، اللہ پاک اس بندے دی دنیا وچوں آخرت دے تکلیفاں وچوں کوئی تکلیف دور کر دے گا۔ توجہ کریا جے، میں کیوں نہ کراں، میں کیوں نہ کواں، صحیح البخاری کے اندر الفاظ موجود نے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک غزوے تو واپسی دے موقع دے اندر میرے پیغمبر دا صحابی رسول انج کر کے میرے آقا ول ویکھدا ہے، میرے آقا نے فرمایا او جعفر کی بنیا اور کی مسئلہ بنیا ہے، کس وجہ تو غور و فکر نال دیکھ رہے ہیں، کہندا سونیا کی کراں، میرا اونٹ جواب دے گیا ہے، لگدا ہے مدینہ منورہ دے اندر نہیں پہنچے گا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، مسلم دے اندر روایت موجود ہے، میرے آقا فرماندے نے او جعفر اینو میرے قریب لے کے آنا، اللہ پاک نے بڑے معجزے میرے پیغمبر نو عطا فرمائے، اونٹ ٹھیک ہو گیا۔ مدینہ منورہ تو پہنچن تو پہلے میرے آقا نے فرمایا او جعفر اونٹ بیچنا چاہنا ہے کیا، تو اونٹ مینوں بیچنا چاہنا ہے، کہندا سونیا میں کیویں کونوں بیچاں، ہے بھی ماڑا ہے بھی کمزور، دوسری گل ہے سونیا میرے کو سواری بھی موجود کوئی نہیں، اور سونیا انج نیکیاں کریا کر، انج دے لوگ تلاش کریا کر، اور جڑے واقعی مستحق لوگ ہون انہاں نو تلاش کریا کر۔ میرے آقا فرماندے نے او جعفر 10 اونٹ بیچنے، کہندا سونیا ماڑا اونٹ ایندا بدلہ مینوں کی ملے گا، سونیا ان دی قیمت کی ملے گی۔ آقا فرماندے نے آ پھڑ درہم و دینار میرے آقا نے دتے، پیسے دیتے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے، جدو پھڑے نے مدینہ منورہ دے اندر آئے نے، میرے آقا فرماندے نے او جعفر او میرے جعفر صحابی لینا اپنے درہم و دینار بھی پھڑ لے، اونٹ بھی لے جا، کیوں بخاری دے الفاظ نے او جعفر او جڑا نواں پہنا دا کلا پیرے کلا پائیے، واقعی مستحق لوگ نے، اونا لوگاں نو تلاش کریا کر، اونا تے اندر مال نو خرچ کیتا کر، اے نہ کیا کر میں بڑا سخی بن گیا ماں، بڑا مال دین والا بن گیا ماں، ماڑیاں نال تعامل کیتا کر، اونا دی غربت دا مذاق نہ بنایا کر، اونا نال مذاق والیاں گلاں نہ کیتیاں کر، اونا دی غربت دا خیال کریا کر۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی گھر دی حالت کی ہے، گھراں دے اندر فاقے ہویا کر دے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی گھر دی صورتحال ہے کہ غربت دی وجہ تو فاقے نہیں ہوندے سونیا، جدو بھی فاقے گھر دے اندر ہویا کر دے، سخاوت دی وجہ تو ہوندے نے، سخاوت اللہ دی راہ دے اندر مال خرچ کرن دی وجہ تو ہوندے نے، اس واسطے میں کہنا وا بندے آجے بندے آندے کام میں آمیں گا، اب کیا سلاف دی صورتحال دی وجہ تو اسی لوگاں نے تعاون کیتا، سارے نے تعاون کیتا، اللہ پاک انہاں دی غیبی مدد فرمائے، اسی نہیں کہندے کہ اسی انہاں دا جیڑا بھی نقصان پورا کر سکنے ہاں، پر اپنی استطاعت دے مطابق اسی مال خرچ کر رہے ہاں، اس واسطے میں کہنا بندے آجے بندے آندے کام میں آویں گا، رب کوڑو جنتا ضرور پاویں گا، بندے آجے بندے آندے کام میں آویں گا، رب کوڑو جنتا ضرور پاویں گا۔ اگلی گل ہے لوگاں دے اندر مال خرچ کرنے اپنے ماں باپ دا خیال نہیں کردے، پہلا حق ماں پیوں دا جے عطا میں گا،